فرما دیجئے اللہم اے اللہ مالک الملک تو ملکاں دا مالک ہے تؤتی الملک من تشاء جنوں چاہے ملک دیویں وتنزع الملک ممن تشاء جنوں چاہے تے ملک جدے کولوں لے لویں وتعز من تشاء جنوں چاہے عزت دیویں وتذل من تشاء جنوں چاہے ذلت دیویں بیدک الخیر ساریاں بھلائیاں تے ساریاں خیر دیاں کنجیاں تیرے ہاتھ وچ انکا علا کل شیء قدیر پکی گل ہے تو ہر چیز تے قادر ہے اے اج میرا عنوان ہے ہن میں سب تو پہلے ایک فقرہ بولنا ہے میں ان ترجمہ تانوں آیت دا سنا دیتا ہے میں فقرہ ایک بولنا ہے تے میں چیک کرنا ہے اے الیکٹریشن آنے نہ تے او ٹیسٹر لا کے چیک کرنے بھائی بجلی ہے یا نہیں تے میں ٹیسٹ کرن لگا تے مینوں پتہ چلے گا کہ بھئی تسی تیار ہو یا نہیں تیار ہو میرا ایک سنگی آوے امریکہ جو مینوں دےوے موبائل مینوں آ کے اے تہاڈا گفٹ ہے لیکن ایدے وچ سم نہیں پانی کال وی نہیں کرنی اے گھڑی تہاڈا تحفہ ہے اے کلائی نال بننی نہیں ٹائم وی نہیں تکنا اے موٹر سائیکل ہے سی ڈی 70 نواں کڈا کے آندا ہے تہاڈے نال پیار ہے گفٹ ہے میرا لیکن اس نوں کک نہیں مارنی تے چلانا نہیں تے جانا وی نہیں تسی کھلوتے ہو سو تے آکھو بڑا یار پاگل آدمی ہے کڑی ہونی ہے ٹائم بستی موبائل ہونا ہے کال بستی موٹر سائیکل ہونا ہے چلان بستی ہن ٹیسٹر میں لان لگا اللہ ملک دے وے تے اختیار نہ دے وے میرا خیال ہے پتہ نہیں توانوں کے ہو گیا ہے میں جڑا سونا جملہ بولے ایڈا سونا سبحان اللہ صرف اپنے پیٹی پرامائی کیتی ہے تسا نہیں کیتی بولو سبحان اللہ اللہ ملک دے وے تے اختیار نہ دے وے میں آج نویاں گلہ کرنی ہاں نویاں گلہ انشاءاللہ تے مزہ آئے گا توانو میرا توڑا کنٹے نا دے کنٹے نا جڑا بھی سانگ رہا نا انشاءاللہ مزہ آئے گا میرے بھائیو تے میرے دوستو میں قرآن وچوں آج چار ملک پڑھنے کتنے ملک پڑھنے تھوڑا جیا اچھی بولو گنگے بندیاں نو میری تقریر وی چھٹی ہے سبحان اللہ دی تے ڈوریاں نو وی چھٹی ہے باقی کسے بندے نو جرت ہی نہیں چھٹی دی سارے بولے بولے آئے ہائے ہائے پہلا ملک کچھ ملک کچھ ملک دعا ملک کبیر تریا ملک عظیم چوتھا اس دا ملک کچھ ملک ملک کبیر ملک عظیم اور اس دا ملک پہلا ملک میں پڑھن جا رہے ہیں نبیاں سارے ہیں زندگیاں بے مثال وین تے با کمال وین لیکن اللہ دے نبی حضرت یوسف جتھے آنے نا ہائے ہائے بچپن وی بے مثال ہے لڑکپن وی بے مثال ہے جوانی وی بے مثال ہے بڑھاپا وی بے مثال ہے اپنے پائیاں دے ہتھوں کھوہ وچ ٹہنا پھر کھوہ چوں نکل کے قافلے آلیاں دے ہتھوں وکنا پھر عزیز مصر دے گھر پہنچنا پھر اتھے غیر اخلاقی اور بے گناہی نے اندر جیل نے اندر چلا جانا پھر جیل چو نکل کے تاج و تخت مالک بن جانا اے ساری زندگی آپ کی با کمال ہے تے بے مثال ہے ایک دن نہ اپنے رب دا شکر ادا کرنیا کرنیا نہ گورے گورے ہاتھ اٹھانے تے اٹھا کے پتہ کیا دن جیڑے سونے آپ نے جملے بولے نہ اللہ نو ایڈے اچھے لگے کہ قرآن بنا کے محمد مصطفیٰ دے سینے تے اتار چھڑ چھڑ میرے بھائیوں میں دوستو فرمایا ربی قد آتیتنی من الملک وعلمتنی من تأویل الاحادیث فاطر السماوات والارض انت ولی فی الدنیا والآخرہ توفنی مسلما والحقنی بالصالحین بڑے کرم کیتے نے انہاں وچوں ایک کرم تو اے وی کیتا ہے مینوں کچھ ملک عطا فرمایا
میرے بھائیو اے کچھ ملک والا نبی جے جڑا اپے پیا کہندا ہے کہ تو مینوں کچھ ملک عطا فرمایا ہے آ میں تینوں قران وچوں اس کچھ ملک والے نبی دی شان وچ سنا دیاں میرے بھائیو میرے دوستو حضرت یوسف ایک بے گناہی دے اندر جیل دے اندر چلے گئے تے جناب چوں جیل دے اندر گئے نا تے اپ دے چہرے چوں نور دیاں کرناں نکل دیاں سن جیل دیاں دیواراں اپ دے چہرے دے نوراں نال چمکن لگن تے جیل دے اندر رولا پے گیا ایک بندہ بڑا سونا جیل دے اندر آیا ہے تے خوابا دیاں تعبیراں وی جاندا ہے گرامی قدر سامین انہاں دناں دے اندر دو نوجوان جیل دے اندر آئے ایک بادشاہ دا لانگری ایک بادشاہ نو پانی پلان والا ایک ساقی ہے ایک باورچی ہے تے دوواں نو اس گل دا الزام ہے کہ انہاں نے بادشاہ نو زہر دتی ہے تے جج نے انہاں دوواں جنیاں نو سزائے موت سنائی جیل دے اندر آ گئے راتی ستے پے نے تے جڑا پانی پلان والا ہے نا انہوں خواب آیا کہ میں انگور نہ چھوڑ کے تے بادشاہ نو پلا رہا ہوں تے جناب نال والے نو اٹھا کے کہنا ہے جنیا مینوں خواب آیا ہے لگدا ہے میں پھٹے چڑھن لگا میں چاہنا وا اس دی تعبیر پتا کرا مینوں پتا چلیا ایک سونا جیا جوان جیل وچ آیا ہے آ نا میرے نال چلیے اودے کولوں جا کے تعبیر پوچھئے او کہنا نہیں نہیں ایویں لوکاں دیاں گلاں مشہور ہوئیاں ہویاں نے ایڈی کوئی گل نہیں کہ خواباں دیاں تعبیراں ہو جاندا اے او آدا نہیں نہیں میں اودا چہرہ ویکھیا اے اودا چہرہ ایڈا سونا اے جھوٹیاں والا چہرہ نہیں لگدا سچیاں والا چہرہ میں تکیا بڑا سونا تے انکار میرے نال چل تے تعبیر پوچھی اس آکھیا نا نا تو جا میں نہ جاندا اس آکھیا یارا دو دو ہونے نے ایک ایک ہونا ٹرنا نال کیا ہوئی او آنا چل پھر تینوں تے آیا ہے نا تو او سنائی تے میں اپنے کولوں گھڑ کے تے خواب سنا سا مینوں پتہ لگے بھائی انہوں پتہ لگنا بھی ہے یا نہیں لگنا اس آکھیا چل یارا ایویں کر لائی دوئے گئے بیرک دے اندر حضرت یوسف بیٹھے ہوئے تے انہاں آ کے سلام کیتیا تے اللہ دے نبی نے انہاں نوں جواب دتا جواب دے کے تے او جڑا ساقی ہے نا ہڑا میں انگور نہ چھوڑ کے بادشاہ نوں پیا پلانا تے مینوں شک پی گیا بھائی کدھر پھٹے چڑھوں تے نہیں ہاں تے مینوں دسو تعبیر کیڑی ہے ہائے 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 نال والا کہندا ہے مینوں وی آیا مینوں وی خواب آیا آپ نے اہنج کر کے ترسیاں نظراں نال ویکھیا فرمایا تینوں وی آیا نراك من المحسنين ایک کہندا ہے مینوں خواب آیا ہے تے دعا کہندا ہے مینوں وی آیا ہے آپ نے فرمایا تینوں وی آیا ہے آدا ہاں مینوں وی آیا ہے تے آپ نے فرمایا تینوں کی آیا ہے آدا میں چھاپا ٹوکرے ٹوکرا سر تے رکھیا ہویا ہے اودے اندر روٹیاں دے چند ٹکڑے نے تے پرندے اڈ اڈ کے تے روٹیاں دے ٹکڑے اٹھا رہے ہیں مینوں دسو میرے خواب دی تعبیر کیویں آپ نے فرمایا پھر سوچ لے آئے ہی ہڑے جی جی آیا ہے آپ نے فرمایا چل پھر اے بچ جائے گا تے تو پھٹے چڑھن لگائے ہاں ہاں تے تیری میت نو او سولی تے تین دن واسطے لٹکایا جائے گا تے پرندے تیرے سر نو نوچن گئے تیرے جسم نو نوچن گئے اے جدوں انہیں سنیا نا تے ٹھا ٹھا کر کے ہسیا آدھے مینوں تے خواب آئے ہی کوئی نہیں آپ نے فرمایا چپ چپ اللہ دے نبی نو جلال آیا زبان تے رب دا کمال آیا آپ نے فرمایا آئے ہی یا نہیں آیا ہن میرے منہاں نکل گیا ہے خود ہی الامر الذی تستفتیا آئے ہی یا نہیں آیا ہن اوہی ہوئے گا جڑا میں آکھیا
مینو کہن دیو نا کہ جڑا کچھ ملک والا ہے نا کچھ ملک والا ہے نا اودے منہ نکلی وئی گل تقدیر نہیں قضا بن جانی آؤ ہن میں تانوں اللہ دے قران چ دعا ملک سناواں سورۃ دنائے دہر پارہ 29واں یسقون فیھا کأسا کان مزاجھا زنجبیلا عینا فیھا تسمى سلسبیلا ویطوف علیہم ولدان مخلدون اذا رأیتهم واذا رأيت ثم رأيت نعيما وملكا كبيرا اے ملک کبیر اے کنہ دی شان ہے اے جنتیاں دی شان اللہ نے جنتیاں دی شان قرآن دے اندر بیان فرمائیاں کہ او جدو چل رہے ہون گے نا تے گزرن گے اک سیباں دا باغ نظر آئے گا اگے انگوراں دا باغ اگے امروداں دا باغ اگے اماں دا باغ اگے مالٹیاں دا باغ جس جنتی دا دل کرے گا نا کہ اے پھل میرے کول آ جائے تے میں کھا لواں او اتھو ٹٹ کے تے ٹرے دے اندر آ کے تے جنتی دے سامنے آ جائے تے نہرا دودھ دیاں وکھریاں ماکھی دیاں وکھریاں پانی دیاں وکھریاں انہار من ماء غیر یاس و انہار من لبن لم یتغیر طعمه و انہار من خمر لذة للشاربين دودھ دیاں نہراں شراب طہور دیاں نہراں اور پانی دیاں نہراں اللہ کریم نے جنتیاں دے اختیار بیان فرمایا ہے علامہ حقی نے روح البیان دے اندر اور دیگر مفسرین نے اس اختیار نو بیان فرمایا ہے او میرے جوڑے ہتھاں دی لاج میرا فقرہ اس کن چھپا کے کڈنا نہیں ایتھے لکھنا ہے میں تقریر بڑی محنت نال پیا کرنا وا جنتیاں دے ہتھ دے اندر چھڑی ہوے گی تے نہراں انہاں دے تابع ہو جان گیاں او جس نہر نو چاون گے او نہر انہاں دے قدماں دے اندر آ جائے شہد دی نہر وی قدماں وچ دودھ دی نہر وی قدماں وچ پانی دی نہر وی قدماں دے اندر اے اللہ نے ملک کبیر والیاں دا اختیار بیان فرمایا ہے آ میں تینوں ملک عظیم والے دا اختیار سپارہ 5واں سورۃ دنائے نساء أم يحسدون الناس على ما آتاهم الله من فضله فقد آتينا آل إبراهيم الكتاب والحكمة وآتيناهم ملكا عظيما جنہاں نو قرآن مزہ دیندا جائے بول دے جاؤ تے جنہاں نو قرآن چنگا نہ لگے عبداللہ مدر وارسی انہاں دے نصیباں کولو داد نہیں منگنا مقدر والے بولو قسمت والے بولو اللہ فرماندا ہے اسا ابراہیم نو ملک کبیر عطا فرمایا ہے نمرود نے آپ نو چخا دے اندر سٹ چھوڑیا تے تین دن گزر گئے تے نمرود دی اکو ہی بیٹی ہے او دا ناں ہے رعسا تے اپنے باپ نو کہندی ہے تو لوکاں دا خدا ہے پر میرا تے باپ نہ اگر اجازت دیویں نا تے جس بندے نو سٹیا جے اگ دے اندر میں مکان دی چھت تے چڑھ نمرود کہندا دیئے ایتھے پتھر سٹے جاون نا تے پانی بن جاندے نے لوہے سٹے جاون تے پگھل جاندے نے تے پرندے گزر جاون تے کباب بن جاندے نے اُدے اُدی تے سواب ہی نہیں لبے گی اُنوں میں اگ دے اندر سٹیا اے او کہندی اے ابا اگر ناراض نہ ہوویں تے میں اک گل کرا میں اُنوں تکیا اے میرا دل کہندا اے تیری مت ماری گئی ہے او کل بھی زندہ سی تے اج بھی زندہ ہے
اجازت دے میں چڑھ کے تک لواں اس آکھیا چڑھ لے کوٹھے تے اس نے اپنے کمر نال دوپٹہ بدھا تے چڑھی چھت تے تے جوں ہی چھت تلے جھانکیا نا اللہ دے نبی ایک نورانی پلنگ تے نورانی تکیے نال ٹیک لا کے بیٹھے وے ایک بندہ پیر والے پاسے پیا پکھا جھولدا ہے دعا سر والے پاسے پیا پکھا جھولدا ہے اگے پیچھے پھلاں دے ہارن تے وچوں خوشبوواں پئی آڑی آپ نے فرمایا نا انا ابراہیم اللہ دے نبی نے اپنی انگلی آسمان وال اٹھائی فرمایا جڑا انہوں من لوے نا یا نار کونی بردا وسلاما علی ابراہیم ਇਹ ਉਹਨੂੰ ਅੱਗ ਨਹੀਂ ਜਲਾ ਸਕਦੀ ਜਿਹੜਾ ਉਹਨੂੰ ਮੰਨ ਲਵੇ ਤੇ ਨਮਰੂਦ ਦੀ ਬੱਚੀ ਕਹਿੰਦੀ ਹੈ ਅਗਰ ਮੈਂ ਛਾਲ ਮਾਰਾਂ ਆਪਨੇ ਫਰਮਾਇਆ ਨਹੀਂ ਨਹੀਂ ਪਹਿਲੇ ਮੈਨੂੰ ਮੰਨ ਮੇਰਾ ਕਲਮਾ ਪੜ ਫਿਰ ਮਾਰ ਛਾਲ ਮੈਂ ਜਾਣਾ ਤੂੰ ਜਾਣੇ ਅੱਗ ਜਾਣ نمرود دی بیٹی راسا نے حضرت ابراہیم دا کلمہ پڑھیا تے انہیں چھال ماری اللہ نے فرمایا جبریل دیر نہ لائیں اگر ادا دوپٹہ بھی سڑ گیا تے تیری خیر نہیں جلدی جا جلدی جا تے اس بچی نو حضرت خلیل دے خدمات بٹھا دے تے آگئی بچی تے اللہ دے نبی نے محبت برا تجھے کندھیاں تے رکھ کے فرمایا او بچی اے تینو تیرا ایمان مبارک ہووے اس بچی نے حضرت ابراہیم دا کلمہ پڑھیا تے مدائن دے اندر دی شادی ہوئی علماء نے لکھیا 20 بچے اللہ نے انہوں عطا فرمائے تے ہر بچے دے سر تے اللہ نے نبوت دا تاج سجا پہلا ملک ہائے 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 زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد کچھ ملک والا اپنے منہ چوں گل کٹ دےوے تے تقدیر نہیں خدا بن جاندی اے تے جڑا ملک کبیر والے نے او چھڑیاں نال نہراں نوں تابیدار بنا لینے نے تے جڑا ملک عظیم والا اے او دے نام وچ اتنی طاقت اے کہ اگر لے لیا جائے تے اگ وی گلزار بن جاندی اے آ ہن میں تینوں اس تے ملک والے دی شان سناواں اللہ فرماندا ہے واللہ وَاللَّهُ يُؤْتِي مُلْكَهُ مَنْ يَشَاءُ وَاللَّهُ وَاسِعٌ عَلِيمٌ کچھ ملک والا حضرت یوسف ہے تے ملک کبیر والے جنتی نے تے ملک عظیم والا میرے نبی دا دادا ابراہیم ہے تے جڑا اُدے ملک والا ہے نا او مدینے دا تاجدار ہے نبیاں دا سردار ہے
تے اللہ دے ملک کڑے نے وللہ ملک السماوات والارض اللہ فرماندا ہے آسمان تے بھی میرا ملک ہے زمین بھی میرا ملک ہے پھر مینوں کہن دے نا قاری تو فیل صاحب دی دعوت تے آن والے آو کہ آسمانوں پہ بھی حکومت مصطفی کی ہے زمینوں پہ بھی حکومت مصطفی کی ہے اس سے واسطے میرے آقا فرماتے ہیں لی وزیران فی الارض ولی وزیران فی السماء میرے دو وزیر آسمان تے دو وزیر زمین تے زمین تے میرے وزیر ابو بکر تے عمر نے آسمان تے میرے وزیر جبرائیل تے میکائیل نے اے وزیر بادشاہاں دے ہوندے نے پھر منو نا آسمان تے وی بادشاہی محمد مصطفی دی ہے تے زمین تے وی بادشاہی محمد مصطفی دی ہے بریلی دا تاجدار بولیا آپ فرمانے نے اللہ اللہ شاہ کونین جلالت تیری فرش کیا عرش پہ جاری ہے حکومت تیری جڑے بندے قسم چا کے آئے نہیں بولنا وہ اپنی قسم بھن دے من کفارا میں ادا کر دیاں گا قاری طفیل صاحب مینوں پیسے دے رہے نے اللہ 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 شاہ کونین جلالت تیری فرش کیا عرش پہ جاری ہے تیری او دیکھنے والے کہاں کر دے یاد آتا ہے خدا دیکھ کے صورت تیری جنا دو پہاڑیاں تے لوگ نسدے نا ایک دا نام صفہ تے دوئی دا نام مروہ اللہ او پتھر تانوں وی تکنے نصیب کر دے اے جڑا مروہ ہے نا پہاڑی مروہ ادھر تکیو ذرا ادھر تکیو مروہ والے پاسے نا میرے نبی دا گھر جتھے میرے آقا کریم دی پیدائش ہوئی سی اے مروہ والے پاسے وے ہن جڑے اے رتے رومال والے دروغے نہ دروغے انہاں اتھے لائبریری بنائیے بھائی کوئی بندہ آ کے تے دعا نہ مانگ کھلوے تے کوئی بندہ آ کے اینو تک نہ کھلوے اے میں کیا تم میرے نبی کا نام دیواروں سے مٹا سکتے ہو گھروں سے مٹا سکتے ہو مسجدوں سے مٹا سکتے ہو لیکن میرے نبی کا نام لوح و قلم پہ ہے عرش و کرسی پہ ہے بر و بحر پہ ہے شمس و قمر پہ ہے اور جب تک سورج چاند چمکتا رہے گا میرے نبی کی نام کا فریضہ بھی لہراتا رہے گا بڑے بڑے آ گئے جنہاں نے میرے نبی دا نام مٹان دی کوشش کی تھی تے جنہاں ختم نبوت نیاں گلاں کیتیاں تے جنہاں نام سے رسالت نیاں گلاں کیتا انہاں آکھیا نہ پوتے انہاں نوں سٹو جیل دے اندر اے بڑے بدماش بنے پھرتے ہیں اور میں نے کہا بدماش نہیں ہے ہم نبی کی ناموس کے پہرے دار ہیں اور اگر تم ہمیں جیلوں میں ڈال بھی دو خدا کی قسم جیل کی دیواریں بھی مصطفیٰ کی ناموس کی گواہی دیکھیں گی فرج دیو نا جہاں تک خدا کی خدائی ہے وہاں تک مصطفیٰ کی مصطفائی ہے اور میں کیا رتے رومال والے دروگے او جاننے انہیں دروگے ہاں جڑا بندہ کھل ہے کھل رہنے یلا یا حاج اتھے میری انہوں نال ہو گئی لڑائی تے میرا انہوں نال کو عربی نے اندر کنورسیشن ہوئی تو انہوں پاسپورٹ میرا ضبط کر لیا انہوں آکیا یہ بندہ کوئی آیا نے تے نپ کے میں نے لے گئے اپنا جڑا بڑا متوہ سی آنن ہر حاضر رجل الہندی المشرک میں آکیا مشرک تو اسے پتر میں نہیں ہاں میں خدا کو معبود سمجھتا ہوں اور اسے مسجود سمجھتا ہوں میں سمجھتا ہوں خدا کے علاوہ کوئی عبادت کے لائق نہیں خدا کے علاوہ کوئی سجدوں کے لائق نہیں
ہم خدا کو پوچھتے ہیں حجر اسود کو چومتے ہیں ہم جسے چومتے ہیں اسے پوچھتے نہیں ہیں جسے پوچھتے ہیں اسے چومتے نہیں ہیں لمیاں گلان مروہ دے پاسے پانچ بیمان بیٹھے چول پلس چول ملٹیپل چول بٹا چول جواب چول پانچ چول بیٹھے ابو جال ابو لاب عتبہ امیہ تے ولید بن مغیرہ سرکار اپنی کملی کنیاں تے لے کے لے کے آئے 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 سوڑا جی ازور لا دے ہو تے میں دعا ہی دے سکنا آقاوہ تے صرف ایہ کچھ جڑا میں پی سکنا دعا دے سا زبان اللہ اچھی سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم بڑی ٹھاٹ باٹ نال ٹرے تے اگوں بیٹھے نے پانچ بیمان تے فرمایا ہوئے چاچیو کلمہ نے پڑھ لیں دے آئے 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 او چاچیو کلمہ نہ پڑھ لیں دے انہا کیا ہے ایک تو عجیب تماشا ہے جتھے لبے کلمہ جتھے لبے کلمہ اچھا سرکار ایک گل کر کے چلے گئے انہا کیا تنوا کیا جو وہ نہیں پڑھنا سرکار چلے گئے تھوڑی دیر بعد نا گرانا ایک نائیو تھو لنگیا اے جڑے نائیو انہیں نہ رانجے تھے سب نے سانجے ابو جال انہا ہنا اوئے کھلو کدھر جا رہے جنہیں سردار جی کم جا رہے ہیں جنہیں کوئی نوکری شوکری کرنا ہے یا ہمیں ویلا ماندہ ہے جنہیں کوئی نہیں جی بس کوئی نہیں کوئی کم شم ہے کوئی نہیں تو ہمیں کاروچ ویلا پوری دیار منیئی تھوڑنا اس آکے اچھا اگر حکمہ تنوں ڈیوٹی دیاں تو روزانہ 10 درم میرے کل تنخواہ لے لے ویا اس آکے سردار جی ایک گڑی اوکھی گا لے حکم کرو تسی اس آکے او محمد نہ کاری تے گلی وچ بہ جا جیڑا بندہ اتھو ٹپے نہ تے اس نو راہ بدلوانا ہے تے ادھر جان نہیں دینا کیونکہ جیڑا ایک وری گزر جائے نا پھر ساڑا نہیں رہن دا محمد دا بن جان دا ہے گلی دی نکر تے اس آکیا ٹھیک ہے سردار جی اگر تا کوئی ہویا نا سردار انہوں تے پیار نہ سمجھا سا تے کوئی ہویا نا غریب تے انہوں احمد دب کا مرد بھٹو پر سردار ہویا نا اس کی میں آکسا مہربانی کرو بھائی جان اور بھی گلیاں کسی اور پاسوں لگ جاؤ تے جڑا کو غریب ہویا نا نمانا اس نے میں دب کا مرسا اس آکیا چل 10 درم پہلے دن آیا انہیں ڈیوٹی دی تھی جڑا بندہ آوے کسی نے واقعے جادوگر ہے نعوذ باللہ کسی نے واقعے مجنو ہے کسی نے واقعے پاگل ہے کسی نے کہے کسی نے کہے پورا دن ڈیوٹی کی تھی شامی 10 درم لے کے گھر گیا دوا دن پھر 10 درم تریا پھر 10 چوتھا پھر 10 پنجویں دن جو پیسے لے کے گھر پہنچیا نا تے بخار چڑھ گیا بڑا ڈاڈا تے بندے نو جس وقت پہ جائے نا اپنی تے پھر اور گلا اس کی بھول جان گیا تے سویرے آیا تے صحیح ڈیوٹی دین لیکن نہ اے کتے آر لمحہ پہ آ رہا تے کوئی گل نہ کیتی اس نہ کسی کی ڈکیا نہ کسی کی گل کیتی اس شام پہی نہ کارج گیا تے ابو جال کو پیسے کوئی نہ لے اس تے گیا نہ تے زنانی آہنی ہے میرا خیال ہے نہ تقریر نہیں سننی جی میں ہی تقریر تھنڈی تقریر ہے جیڑے جامپ تے کھڑے میں نو لگے نا میں نو پتا ہے یار سبحان اللہ اچھی ہو پھر بولو پیار نا اس آکیا پیسے کتے اس آکیا سچی دسا میں ہے تے ادھی پارٹی دا ماں لیکن بیمانی میرے کو نہیں آج ڈیوٹی کی تھی کوئی نہیں بخار چڑھے آ رہے ہیں پوری دیار لمحہ پہ آ رہے ہیں تے نہ کسے بندے نو ڈکے آئے نہ کسے بندے نو کو گل کی تھی تے کوئی نہیں اس آکے اچھا یہ گل لے تھوڑی دیر گزری تھی چل ذرا دروازہ بند کرنا میں تیرے نالے گل کرنی ہے زنانی دروازہ بند کیتا آہدہ پہلے نا میں اس دا گلا کردہ سا تے جسم تھنڈا سی تے کلیجہ میرا سڑدا سی آج میرا جسم گرم سی ادا گلا نہیں کیتا تے کلیجے بچ صبح تنے کہ شام تک تھنڈ پہی رہی ہے تے لگدا اے وے سچا نبی اے جھوٹا نہیں او بھی اگو ابو جال دی سپورٹر سی نا اس بھی ووٹ ادھر ہی دیتے سن او آنی اچھا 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 کھانا ابو جال دا تے گانا محمد دا میں ہونے جلی ہیں تے جا کے میں شکایت لانی ہاں ان وعدہ خدا دا لائیں نہ لائیں لاب تے منات دا واسطہی نہ لائیں اس آکے اچھا اچھا نہ لانی آئندہ تو بعدے گل نہ کری اس آکے نہ کرنا رات پئی نا 2 بجے نا تے بندہ ایویں جویں ڈاواں ڈول ہو جائے سرکار دی بارگاہ دے اندر آیا تے میرے آقا دا کنڈا کھڑکایا تے میرے آقا کریم نے پوچھیا کون آیا دروازے تے اپنا انہیں نہ لیا میں اوہی ہاں جڑا رات تے رات بہ کے لوگاں نوں ڈکنا وا او میرے بھائیو میرا
کوئی دشمن ہوئے نا راتی گھر آ جائے نا میں کنڈا نہیں لاؤں گا ون فائف تے کال کران گا تے پولیس والے انو ملاواں گا او میں آقا تیری بہادری تے قربان جاواں نبی پاک تہاڈی جرات تے قربان جاواں میرے نبی نے کنڈا لایا فرمایا بسم اللہ کیوں آیا ہے آدھے تو سچا نبی ہے میں پوچھنا چاہتا ہوں آپ نے فرمایا تینوں کوئی شک ہے تے کڑ لے آدھے میں نوں تھوڑا جیا شک کہ میں کڑنا چاہنا میرے نال چلو میرے آقا نے فرمایا تو کھلو تے میں اپنی بیوی خدیجہ کو نوں پوچھ کے آنا ہوں میرے نبی خدیجہ دے کون گئے جا کے کہندے نے خدیجہ میرا دشمن آیا تے میں نوں نال لے کے جانا چاہنا ہے تسلی کرنا چاہنا ہے اور میں خدیجہ دی شان وچ وی ایک جملہ بولنا چاہنا او ساریاں میرے نبی دیاں بیویاں اسلام دے لنگر تے پلیاں نے تے اسلام خدیجہ دے لنگر تے پلیا ساری نبی دیاں بیویاں اسلام دے لنگر تے پلیاں نے تے اسلام سیدہ خدیجہ دے لنگر تے پلیا او میں قربان جاواں خدیجہ کہندی ہے سونے ہو نہ جائیو رات دا ٹائم ہے تے دشمن اسلام میں نقصان نہ پہنچا جائے آپ نے فرمایا خدیجہ گھبرا نہیں اج آپے نہیں آیا اج بھیجیا گیا میرے آقا پچھے پچھے تے مکہ دا نائی اگے اگے تے اگے آیا اپنی باڑی دے اندر اپنی زمین دے اندر انہیں چھے گڑے کھودے ایک گڑا دوا گڑا تریا گڑا چوتھا گڑا پنجواں گڑا تے چھواں گڑا چھے گڑے کھود کے تے انہیں چھے کھجور دیاں گٹھلیاں کڈیاں تے کڈ کے تے کھڈیاں دے اندر دفنا کے تو مٹی پا کے کہنا ہے اگر تو نبی ہے نا تے صبح انانال کھجوراں لگ جاون تے میں کھا لوا میں تینوں نبی مناں گا میرے آقا نے فرمایا مرد والی گل کری زنانی والی گل نہ کری صبح ہوار دینا کھجوراں جان محمد جانے او پتھراں دی کلمے مل کے بولو او پتھراں دی کلمے پڑھا جان دائے او گنگیاتی گلا کرا جان دائے او سکیاں کھجورا او مل کے بولو نا او سکیاں کھجورا اگا جان دائے او اڑ بولے آنوی بلا جان دائے فرمایا چھے گڑے کھودے نہیں تے ہک گٹھلی پائیا سویر ہون دے میں جانا اس اپنے دروں کم پکا کیتا بھی ایک کم تے ہو سکنے ہی نہیں راتی رات تو رات اتنا کم ہو جائے تے آ گیا گھر تے جو ہی اس نے سرانے تے سر رکھیا نا تے بندہ ہوئے نا ڈاما ڈول تے اس نے ایمیں خیال آدھے رہنے اس آکھیا بھی یرا کدھرے کو چول تے نہ مارا پھر آکھے نا کم پکا کیتا ہے کم پکا کیتا ہے پھر آکھے یار کدھرے کوئی چولتے نہ مار آیا پھر اچانک نہ اس دے دل وچ خیال آیا بھئی ابو جال نو یرا دس لواں اے نہ ہوئے کوئی میرے کو لاگ پیچھ ہو جائے تے مینوں گراؤں ہی کٹ دیا ہے راتی آیا تے ابو جال دا دروازہ کھڑکایا ترے بجے دا ٹائم ہے تے ابو جال باہر آیا آہنا ہوئے بے وقوف آدمی میں کوئی پیسے کھا کے ٹر گیا سا او میں کو پیسے کھا کے چلے آسا او سا کیا سردار جی پیسے لینڈ آیا ایک چول مار بیٹھا محمد نو میں اٹھایا ہے تے جا کے چھے گڑے کھود کے ایک گٹلی ہر ہر گڑے چھپائیے تے میں انو آکے اگا دے کھجوراں لا دے میں نو کھوا دے میں تنو نبی منا گا اے میں کم کر آیا ابو جال سردیات مار کے آدھا مار چھوڑے آئی اگ پھوک او پتھراں دی کلمے او مل کے بولو پتھراں دی کلمے پڑھا جان دائے او گنگیاں دی گلاں کرا جان دائے اب
ابو جال کہندا کہ آخر کہندا مذہب دا کی بنے گا ابو جال کہندا سی بین الاقوامی منکراں مکر جاواں گے انہیں آکھیا تو تے مکر جائے گا پر میں کوئی نہیں مکرنا میں پڑ وچ وعدہ کیتا ہے میں تیرا کلمہ پڑھاں گا آدا چل پھر تھوڑی دیر مینوں سوچن دا موقع دے ابو جہل اندر گیا تے باہر آیا آدا میرے نال چل مینوں او 6 گڑے وکھا چلدا چلدا 6 گڑیاں دے سامنے آیا تے ابو جہل نائی نو کہندا ہے مٹی ہٹا مٹی ہٹا تے کھجوراں دیاں گٹھلیاں کڈ کے تے پھر جیبے دے اندر پا تے اُتھے مٹی پا دے تے تو ہی آرام نال سو تے میں وی سوا نہ روے بانس نہ بجے بانسری او گھر آئے جبریل کہندے نے مولا تیرے نبی نال فراڈ کر کے جا رہے نے آواز آئی گھبرانا کیوں ہے میں اگر آدم نو بن باپ پیدا کر سکنا وا تے کھجوراں نو میں بن گٹھلیاں بھی بنا سکنا او پتھراں دی کلمے اس گنگیاں دی گلاں کراں جاندا اے او سکیاں کھجوراں اگا جاندا اے او ان بونیاں نو وی جے بچ پا تے دھیان کری اڑ نہ جائی ہائے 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 پکا نت کے رکھی اڑ بھی جاندی ہے او بولو تے صحیح سبحان اللہ او آہدا سردار جی گھبراؤ ہی نہیں میں سہنا ہی نہ اج رات ترے ویڑے وچ ادھر جاوے 1 2 3 4 5 6 پھر جاوے 1 2 3 4 5 6 نال تکے وی 1 2 3 4 5 6 جوں ہی سویرے نہ سورج چڑھیا نا آ گیا میرے نبی نے دروازے تے میرے آقا میرے مولا باہر آئے فرمایا ٹائم ہو گیا آدھے جی جی جناب والا ٹائم ہو گیا ہے میرے آقا نے فرمایا چلنا میرے اگے چلیے تے ابو جال نے رات تو جدو انہوں گھر بھیجیا سی تے آکھیا سی جدو سویرے جان لگو نا تے میرا بھی دروازہ کڑکا لوے ہو میں تھوڑا جی اور شغل بنا لواں گا او بھائیو پچھے پچھے نائیے اگے اگے رب دا مائیے اوئے اگے ابو جہل دا دروازہ آیا ابو جہل دا انہیں دروازہ کڑکایا ابو جہل باہر نکل لیا چل وے ادھر دو بےمان نے ادھر نبی آخر الزمان ہے ادھر شیطان دے ترجمان ادھر رحمان دے ترجمان ہے تے جوئی گلی دا موڑ کٹیا میرے نبی دا یار غار و مزار حضرت ابو بکر سامنے آیا اللہ دے نبی میں وی نال جاواں گا فرمایا کیوں کدھروں آ گیا ہے اللہ دے نبی میں ہن نہیں میں تے کل دا انتظار پیا کرنا جدوں تسی گئے سو تے میں پیا ویکھنا سا تے جدوں انہاں راتی کم پایا میں اس وقت ہی پیا ہوا آپ نو عرض کر دینے یا رسول اللہ میں تواڈے نال جاواں گا اے دو نے نا تے سانوں وی دو ہی ہونا چاہیدا ہے کدھر نقصان نہ پہنچا جاواں آپ نے فرمایا ابو بکر جا گھر جا کے سو جاؤ اے یار دا یار نال معاملہ اے اے مصطفیٰ جانے تے خدا جانے میرے آقا نال چل پے ابو جال اس نائی نال ہے تے میرے آقا اگے اگے پے چل رہے او میں سرکار دے نبوت دے قدماں تے قربان جاواں میرے آقا جوں ہی باڑی دے نیڑے آئے نا تے ابو جال نو کونی مار کے کہندا ہے او جڑے 6 بوٹے سن نا راتی کوئی نہیں او جڑے 6 بوٹے او زاکیا بھلنا پیا او زاکیا کسان اپنے بننے تے ایک کنک دا بوٹا نہیں بننا اے تے 6 تے کھجوراں 6 او زاکیا کچھ نہیں ہونا آ تو اگے آئے 6 کھجوراں انہاں نوں نظر آئیاں میرے آقا کریم نے پہلی کھجور دے مڑ دے اندر انہوں آ کے کھڑا فرمایا اور فرمایا حالے کلمہ نہ پڑھی جلدی نہ کریں بلکہ چڑھنا اُتے
او تیرا میرے نال وعدہ اے سی میں چڑھاں گا کھجورا کھاواں گا تے تا میں تینوں نبی مناں گا چڑھ نظر پہلے درخت تے تے کھجور کھا پھر دوے تے کھا تریے تے کھا پنجویں تے چھویں تے کھا او پہلے درخت چڑھیا اونے کھجور کھا دی گٹھلی کوئی نہیں دوے تے چڑھیا کھجور کھا دی گٹھلی کوئی نہیں تریے تے گٹھلی کوئی نہیں چوتھا پنجواں چھواں گٹھلی تو خالی تے تھلے آ کے ٹھا ٹھا کر کے ہسیا آدا اے کھجور دا درخت تے نظر نہیں نظر آ رہا لیکن حقیقت دے اندر کھجور نہیں ہے اور ایدے تے لکڑ والا پھل ہے تے کھجور دی مانند لیکن کھجور دے اندر تے گٹھلی ہوندی ہے اے کوئی ہور پھل ہے میرے نبی نو جلال آیا زبان تے رب دا کمال آیا فرمایا سیاں نا بن راتی کڈ کے جے لے گیا سی اوئے محمد کہہ رہا ہے ساری کائنات دے اندر جتنیاں کھجوراں ہون گیاں او گٹھلیاں دے نال ہون گیاں اے کھجوراں گٹھلیاں تو بغیر ہون گیاں او پتھراں دی گل میں او پتھراں دی کلمے پڑھا جان دائے او گنگیاں دی کرا جان دائے او سکیاں کھجوراں بولو نا او سکیاں کھجوراں اگا جان دائے او اڑ بولیاں نوں بھلا جان دائے بچہ جدو بولن تے آئے نا انہوں اے نہیں آخنا پڑھ لی فنار بے بکری سی گیٹ دیڈی ڈاگ اے معصوم بچے اللہ کتیاں تے بلیاں مستی ادا نہیں فرمائے بچہ بولن تے آئے نا انہوں آنا پڑھ الف اللہ با بسم اللہ میم محمد فا فاطمہ عین علی تاکہ بچے نو پتا چل جائے میں کسے یہودی دے گھر نہیں آیا میں محمد دے نوکر دے گھر آیا ہوں آباد تواڈیاں باڑیاں وچ اللہ رحمت نازل آمین تواڈے گھراں دے برتناں وچ وی رب رحمت نازل آمین تواڈے گھر دیاں چھتاں دے وی میرا مولا رحمت نازل فرما دے میرے بھائیو میرے دوستو لوگاں دا راہ جڑا بندہ بند کر دے وے نا اللہ اودے تے جنت دے دروازے بند فرما دیندا اے کدے کسے دا راہ نہیں بند کرنا چھاپے تے ٹنگریاں نہیں رکھنیاں کہ تو ادھروں لنگنا میں ادھروں نہ لنگن دیندا او جیڑا بندہ کسے دا راہ بند کرے نا یا کسے دی ایک انچ زمین تے ناجائز قبضہ کر لوے قیامت والے دن خدا دا وی مجرم اے تے مصطفیٰ دا وی مجرم اے میرے گھرامی قدر سامین جڑا بندہ لوگا وستی راہ کھول دے وے اللہ اودے وستی جنت دے دروازے کھول لینا پھر سارے بولو نا کہ آج میلا دین بھی ہے کیا سہانا نور ہے آ گیا وہ نور والا جس کا سارا مل کے بولو آ گیا وہ نور والا اللہ اس مسجد نو آباد فرمایا آمین بولو قاری طفیل صاحب میرے کول عرصہ دراز تو ٹائم منگ رہے ہیں لیکن میرے کول وقت ہی نہیں ہوندا انہاں دی محبت اور پیار اللہ سلامت رکھے اللہ انہاں دیاں بچیاں دی خیر کرے انہاں دے ڈیرے تے ڈھوک دی خیر کرے اور جتنے بھی دور و نزدیک تو میرے بھائی آئے ہو اللہ سب دیاں جھولیاں بھرپور فرمائے اور اس ملک دے اندر اللہ مصطفیٰ دا نظام نافذ فرما دے آمین بلند نواز نال بولو میرے مسلک تے جتنے علماء تے مشائخ جیلاں دے اندر قید کٹ دے رہے نے یا ہن وی جیلاں دے اندر نے اللہ انہاں نوں جلد از جلد رہائیاں عطا فرمائے اور امیر اہل سنت امیر المجاہدین استاد العلماء حضرت علامہ مولانا خاتم رضوی صاحب دے عمر دے اندر اللہ برکت عطا فرمائے او لے او یار حوالے رب دے تے میلے چار دن دے اس دن عید مبارک ہو سی جس دن میں ملا ہاں
مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير. میاں صاحب نے میاں صاحب کا ترجمہ کیتا ہے آپ فرماتے ہیں صدا نہ پا بلبل بولے تے صدا نہ باغ بہاراں او صدا نہ ناپے حسن جوانی تے صدا نہ صحبت یاراں